حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم بی بی آمینہ دا جلالے ساری دنیا چو بے مثال مائی آمینہ دا جلالے ساری دنیا جو بے مثال اماں آمینہ دا جلالے ساری دنیا جو بے مثال گل مقدرات کی سناوا آکے گلی ماں میں واری جاوا سونا مکھڑا ہائے سونا مکھڑا سونی چالے ساری دنیا جو بے مثال مائی آمینہ تاج لالے ساری دنیا جو بے مثال بڑا بڑا جملہ پڑھ لگیا دل تھامے آجے صدیق عمر دی کیا بات ملیا جنانوں زوڑے دا ساتھ ستے اجوی ہائے ستے اجوی آقا تے لالے ساری دنیا جو بے مثال حدیث بیان کرم دا مقصد نبی پاک نے خوشی کی تھی سجدہ کر کے مسلمانہ سانو نہیں چاہیے خوشی آوے رب دی نافرمانی نہیں کرنی چاہیے سجدہ کرنا چاہیے نبی پاک فرماتے ہیں ان اصابتہ سرا اشکر فہو خیر اللہ مومن خوشی کر دے سنت مطابق اللہ بدلے کے اندر خیر عطا کر دیں دے لیکن نبی پاک فرماتے ہیں وَإِنْ أَصَابَتْهُ ضَرًّا أَصَابَهُ فَهُوَ خَيْرٌ لَّهُ مومن کو دکھ آندا ہے کوئی تکلیف آندی ہے کوئی پریشانی آندی ہے یہ دکھ تکلیف دے موقع تے واویلا نہیں کردا اپنے بال نہیں کھچدا اپنی داڑھی نہیں پٹدا اپنے سینے تے تھپڑ نہیں ماردا چہرے تے تھپڑ نہیں ماردا بلکہ صبر دا مظاہرہ کر دے یہ صبر کر دے اللہ صبر دے بدلے دے اندر خیر عطا کر دے اللہ میں لمبی چوڑی بحث نہیں اس ضمن دے اندر تین باتاں تین حدیثات ایک واقعہ بیان کر کے انشاءاللہ بات ختم کر دیواں گا سب تو پہلا حدیث سماعت فرمانا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی بیان کر دینے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں کسی بندے دا بیٹا فوت ہو جاندے میرے ول دھیان کرے آجے وہ جو کرے آجے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام فرماندے نے جدوں کسی بندے دا بیٹا فوت ہو جاندے فرشتے آسماناں تے جاندے نے فرشتے جا کے کہندے فرشتے کول اللہ تعالی پوچھ دے او میرے فرشتیو میرے بندے تے بیٹے دی روح قبض کر کے لے آئے جے جی اللہ سونیا اللہ فرماندے نے میرے بندے تے جگر دا ٹکڑا توڑ کر کے لے آئے جے دھیان کرے آجے توجہ کرے آجے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ پوچھ دے نے میرے فرشتیو میرے بندے دے دل دا ٹکڑا توڑ کر کے لے آئے جے اللہ جی سونیا اللہ فرماندے نے میرے بندے دی کفیت کی سی او دا بیٹا جو دنیا تو چلا گیا او دا بیٹا جو وفات پا گیا او دا بیٹا جو رحلت کر گیا دنیا تو او دا بیٹا جو جدائیاں دے گیا او دی کفیت کی سی تے فرشتے کی کہندے اللہ سونیا حمیدہ کا وستر جا اللہ تیرا بندہ تیرا شکریہ ادا کردہ پیاسی اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ پڑھتا پیاسی اللہ فرماندے نے میرے فرشتیوں میرے بندے نے اپنے بیٹے دی جدائی دے موقع تے صدمہ تکلیف آئی ہے پریشانی آئی ہے انہیں واویلا نہیں کیتا انہیں اپنے رخسار نہیں پھٹے انہیں بے صبری دا مظاہرہ نہیں کیتا بلکہ میری رضا تے راضی ہو گئی ہے اللہ فرماندے نے اس میرے بندے دا جنت دے اندر محالت امیر کر دیو تو دا نام بیت الحمد رکھ دیو اللہ اکبر اللہ